بلا تاخیر دعوت خطاب دیاں گا ساڑھے مہمان ذاکر پہلی دفعہ آئے ہیں اس جگہ تے ذاکر اہل بیت جناب عبداللہ حیدر حیدری صاحب آپ شادی وال اور انہاں تو بعد ذاکر اہل بیت جناب عمر عباس مجاور آف نشارہ برکان گجراں والا ذکر محمد و آل محمد فضائل و مصائب بیان فرمان دے جڑے مومنین گلی دے وچ کھلوتے نے انہاں کے التماس ہے کہ وہ مجلس پاک والی جگہ تے تشریف لاو تاکہ اس اصول دی نماز نوں اسی با جماعت ادا کر کے اپنی اپنی نجات دا ذریعہ بنا لویے. ایک اچھی واج سلوات پڑھو اللہم صلی علی محمد و آل محمد محترم جناب عبداللہ حیدر حیدری صاحب. درود بر محمد و آل محمد. دعا برائے وارث عذاب. بسم اللہ الرحمن الرحیم. اللهم كن من وليك الحجة بن الحسن العسكري عليه الصلاة والسلام صلواتك عليه وعلى أبائه في هذه الساعة وفي كل ساعة من سطل النهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه ارزقا وتمتعه فيها طويلا يا رب محمد و آل محمد و جل فرجا آل محمد. اپنی اپنی دعاواں دی قبولیت دی خاطر اور بارہویں آقا امام زمن بادشاہ دی آمد و سلامتی دی خاطر بواز بلند صلوات پڑھو. نعرہ تکبیر. اللہ علی بادشاہ دا بھی خالق بلند آواز نال نام چاہو. نعرہ تکبیر. نعرہ رسالت. نعرہ رسالت. جندہ کھائی ہوندا گائی دوے ہاتھ بلند کرو. نعرہ حیدری. بول نعرہ حیدری. مشکل کشالی حسینیت. حسینیت. یزیدیت. یزیدیت. پاک سیدہ دے گستاخ تے لعنت. پاک سیدہ دے دل دکھاون والے تے لعنت. پاک سیدہ دی عظمت تے بواز بلند صلوات پڑھو. نوکری شروع کرن تو پہلے میرے استاد محترم فرمیندے ہوندن کہ امام حسین علیہ السلام دی مجلس تو علاوہ کائنات وچ اور کوئی ایسا در نہیں جتھو ادب لبے. ادیب لوگوں کی محفل ہے تھوڑے تھوڑے نزدیک آ جاؤ. بزرگ بیٹھے رہو جہے مرد ہو وہ ایک قدم اگے آ جاؤ. درود پڑھو اللہم. مہربانی. اجازت ہے جی نوکری شروع کرے. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الحمد لله الذي نبرا قلوبنا بولاية آل محمد. سيد الأرب ولجا مكي المدني بلا في شانه وما أرسلك إلا رحمة للعالمين. سيدات باب الهرات صلوات. السلام والسلام على وزيره وخليله
فتحی وابن امه علی بن ابی طالب میر المومنین قرآن پڑھو لا رہا ہے ہری یا علی مشکل کشا علی بے سہارا دا سہارا یا علی اللہ دے سچے نبی دی حدیث مطابق مومن منافق حلالی اور حرامی دی پہچان یا علی بھلا ہوئے ایک سطر فضائل دی میرے ویر ممبر دے تشریف فرما میں بالکل تھوڑا جہا پڑھنے ذاکری منوان مقصد نہیں کسے دا بھرا کسے دا پتر تواڈے کولوں گلاں سن سن کے اسی ذاکر بنے ہیں سبق تھوڑا جہا سنانا ہے اللہ نے اس کائنات وچ توجہ بھائی اللہ نے اس کائنات وچ انسان نو کلام کرن واسطے بولن واسطے زبان جیسی نعمت عطا کیتی اودی لجپالی ویکھو اودی کریمی ویکھو زبان عطا کرن دے بعد اس دا اختیار بھی انسان نو دے چھوڑے لیکن ایک زبان اس کائنات وچ ایسی بھی ہے جڑی ظاہرن تے محمد مصطفیٰ دے کول اختیار صرف خدا دے کول بسم اللہ مہربانی دعا ہو گئی میرے آمن دا مقصد پورا میں اس پاک زبان چوں نکلے ہوئے چند فضائل علی دے جملے جناب دی نظر کرنا چاہوں اللہ دا پاک نبی مسجد نبوی وچ تشریف فرما صحابہ دی کثیر تعداد اللہ دے نبی مسکرا کے فرمائیں ان صحابہ اللہ نے میں محمد نو ترے فضیلتاں ایسیاں عطا کیتیاں جڑیاں کائنات وچ ہور کسے کول نہیں توجہ ہے جی نہ کسے نبی کول نہ کسے رسول کول نہ کسے پیغمبر کول نہ کسے ولی کول جڑیاں ترے فضیلتاں اللہ نے میں محمد نو عطا کیتیاں اگلی سطر دا لطف لے لینا جی اللہ دا نبی مسکرا کے پر فرمین دل اے نتروہ فضیلتائیں چھ میرا بھرا علی برابر دا شریک ہے واہ واہ ہاتھ بلند کرو نعرہ حیدری لیکن میرا ویر علی شیعان دا پیر علی تروہ فضیلتائیں چھ برابر دا شریک ہے پہلی فضیلت اللہ دا نبی مسکرا کے پر فرمین دل اچھا ایک بندہ مجمع دے وچ اٹھیا بغض علی دا مریض اٹھیا کیا دے یا رسول اللہ اے بھی فرما دیو اترے فضیلتاں کیڑی ان جڑیاں اللہ نے صرف توانو عطا کیتیاں اور کائنات اچ کسے نو عطا نہ کیتیاں لیکن علی بادشاہ برابر دے شریک کائنات دی خوشی محمد مصطفیٰ دے چہرے دا طواف کیتا اللہ دے نبی مسکرا کے فرمیندن صحابہ سنو پہلی فضیلت اللہ نے میں محمد نو یہ عطا کیتی ہے حوض کوثر دا مالک میں محمد پلاون والا علی ہے واہ واہ مہربانی یا مشکل کچھ آیا حوض کوثر دا مالک تے ساکری صاحب میں محمد ہاں صلوات بھیجو اے کالے محمد دے توجہ ہے جی میرے پاس حوض کوثر دا مالک میں محمد ہاں لیکن ساقی علی ہے سارے جان دیو ساقی نال ویر ہوے تے بندہ تسا مر جاندا دوسری فضیلت اللہ دا نبی مسکرا کے فرمین دن اللہ نے میں محمد نو عطا کیتی ہے جنت اور دوزخ دیاں چابیاں میں محمد کول تقسیم کرن والا علی ہے بھلا ہوئے جی والے کجرے عظیم عطا فرما تیسری فضیلت دے بعد ایک سطر مصحب دی آنکھاں تے منبر بھرا دے حوالے پہلی فضیلت حوض کوثر دا مالک میں محمد ساقی علی جنت اور دوزخ دیاں چابیاں میں محمد کول تقسیم کرن والا علی
تیسری فضیلت اللہ حضر نبی مسکرا کے پر فرمیدن صحابہ سنو لواؤ الحمد علم محمد کو لو سی معاشر اچ نصب کرن والا علی ہو سی اسے علی دیاں دیاں جنگلان چ رول کے مر گئی ماں حسین دی راضی ہو بے موسمہ وطن چھڑائے مسلمانہ علی دیاں دیاں تو بزرگ ذاکر پڑھ دے ہوندے ہیں گھر پکھیاں نوں بڑا پیارا ہوندے جے کوئی راہن دے دے تا اج دو محرم ہے تیرے بھرا دا حکم ہے کہ دو محرم دے حوالے نال ایک دو وین سناواں دو محرم علی بادشاہ دا لجپال بچڑا کربلا دے میدان وچ آیا کربلا چامد دو محرم حسین بادشاہ دی سارے جان دے ہو جو مولا نے زمین خرید کیتی ہے بزرگاں نے ایک سطر ذہن وچ آ گئی ہے بزرگ پڑھ دین لوگ زمین خرید کریں دین رزق ودھاون کیتے ہر ددار ہے کر لینا اور رو کے فرمے دین شبیر زمین خرید کیتی اتے پتر کو ہاون کیتے ہلو سارا ترکہ گردہ دیتا ایک عہد نباون کیتے کہ وہ قید زینب تے چپ کر گئے ایک دین بچاون کیتے دو محرم حسین بادشاہ دے گوڑے کربلا اج قدم رکھیا حسین بادشاہ زمین اچ نیزہ ماریا نیزے دے نال گھوڑے تو تھلے آئے جو نیزہ زمین اچوں کڈے تے نیزے دی انی تے خون نظر آیا رو کیا دے میں باس میرا مرتجز ٹھیک مقام تے رکے منزل تے ہی ہوئی ہے معمل بہاؤ پردے دارا نو لہاؤ حسین بادشاہ ٹبے تے بہ گئے ہاشمی پردے دارا نو لہاون لگ پے مولا فرمیندے عباس پہلا خیمہ اپنا لا نال لاہور علی سین دا خیمہ لا نال خیمہ میری بے اولاد بہن دا لا نال خیمہ آلیا بہن دا لا وطنال اصغر دی امڑی دا خیمہ لا ایویں بادشاہ نے خیمے دی ترتیب دسی ہے بعد فرمیندے پردے دارا نو لاؤ حسین بادشاہ ٹبے تے بہ گئے بس ممبر چھوڑن لگا وین دے بالکل قریب آئے کر دے آؤ تو بھراواں دے حوالے ممبر کرا مولا فرمیندے نے عباس پردے دارا نو لہاؤ ہاشمی پردے دارا نو لہاون لگ پے آلیا سین دا محمل بیٹھا ہے پہلے تو مطمئن بیٹھے ہیں جڑا آلیا دا محمل بیٹھا ہے تو حسین تو ٹبا چھٹ گیا روکے دن عباس حوصلہ کر زینب دا لہڑا کربلا دی تاریخ پہ لکھے دیئے کل نو کوئی اے نہ کہ جڑا کربلا یہی علی دی دھی غریب ہے میری او بہنے جنوں مسلے تو دائیاں لہیندیاں میری پردہ دار بہنے معمل بیٹھے ہی ہوئے تا اچھا ہوندے حسین بادشاہ معمل دے نال زانو بنا کے بہ گئے نا حسین دا زانو بہاونا عباس تو مہارا چھٹ گئی نا رو کیا دے او دھیرائے جے زانو بنائے میں نوکرا میں ہاتھ ودے نا عباس مولا ہاتھ ودائے حسین بادشاہ زانو بنایا دور تو نظر پہی شہزادہ علی اکبر دی باج پہ آدھے آخر میری ماں 18 سال میں نو پردے اچھ پلے نہیں رہی ہے میں بازار جاواں ہاں میرے چہرے تے کئی کئی نقاب کرے آ میں باج کے ماں دی نہ لائن سدھی کرے نہ آنو محمد ماں دی چادر جڑے لے آنے لین شام لے جو رو کیا کھولی دی دی عدتا نہ لائی آویں او میلے کیویں نہیں بی جڑا 5 لاکھ حرامی دا مجمع ہا نہ عباس ہا نہ حسین ہا نہ اکبر ہا علیہ حسین محمد تو آئین ہر ہر بی بی اپنے اپنے خیمے چ بہ گئی ہے پہلا وین لاہور علی سین کیتا ہے رو کیا دے علی دی دی گل لا جڑے ویلے دی کربلا آئیاں میں چادر سمنے لیاں او لہ لہ وے لیاں بھلا ہوئے علی دی دھیاں تو آٹے ترا دی ہوئے دوسرا وین علی دی بے اولاد دھی کیتا ہے رو کیا دی زینب گل لا جڑے ویلے دی کربلا آئیاں دریا دیاں لہرا چوہائے برکے دے وین پیا گئے رو کیا دی
دیئے آلیا میں پانی پی لیا وچوں اکبر دے خون دی خوشبو آندی ماں حسین دی آلی ہوے علی دی دھیاں اجر عظیم عطا فرماویں حسین بادشاہ بہناں دے وین سنے حسین فرمیندے نباس اے زمین بنو اسد دے لوگ دی مشترکہ ملکیت ہے میں نہیں چاہندا اگر کوئی میری پردادار اتھاں مر جاوے میں ریت بن کے تے نہیں رہنا اتھوں 3 کلومیٹر دور بستی ہے اتھوں دے سرداراں نوں گھیرنا عباس بادشاہ گھوڑے تے چڑھن بستی چائن وین دے قریب سامنے 3 سردار آئے غریب دے بنو اسد لوگ سردار سڑے دے بھلا ہوئے علی دی ادھی ارادی ہوئے 3 سردار حیران ہو کے ایک دوجے نو آندے جے دا نو کرے دا سونا اللہ جانے سردار کیڑا سونا ہو سی علی دی ادھی ارادی ہوئے عباس فرمیندے میں نو کرا میرے سردار دا حکم ہے کلے مرد نہ ہوئے نال عورتیں ہوئے کلیاں عورتیں نہ ہوئے نال بچے ہوئے حسین بادشاہ کربلا ٹبے تو موجود عباس بنو اسد لوگوں نو گھن کے کربلا گئے حسین بادشاہ دے سامنے آئے عورتیں سجے بہ گئیں مرد کھبے بہ گئے درمیان وچ بچے بہ گئے بنو اسد دے نوجوان جنا حسین دے چہرے تے نگاہ پئی ایک دوجے دا موڈا ہلا کے دن ہے تے بادشاہ چہرے تو معلوم نفیس معلوم ہوے اللہ جانے اینو کہے نہیں دسیا اے ڈرا کلا جنگل اینیا بھیڑا نال ایک بنو اسد دا جوان اٹھے آ دے مسافر پردیسی ایتھے پکے ڈیرے نلا اگر ایک رات رہنا ہی تا ٹک پو حسین فرمائے دن کیوں آدھے آدھے ایتھے آدم ہستا آیا روتا گیا اینو ہستا آیا روتا گیا ابراہیم ہستا آیا روتا گیا حسین رو کے فرمائے دن نبی کلے آئے نہ میری زینب نالے بھلا ہوئے علی دی ادھی راضی ہوئے حسین بادشاہ فرمیندے زمین دی قیمت بڑھاؤ بڑی طویل بحث دے بعد چھوڑا لگا ممبر بڑی طویل بحث دے بعد اینا قیمت بنائی ہے 15,000 دینار حسین فرمیندے میں 60,000 دینار دے ساں بنو اسد ایک جوان اٹھیا دے غریب نو لٹو نہیں اونیاں بھیڑا نارے آدھے غریب میری گل سن میں تیرے نال گل کرنا چاہنا مولا فرمیندے کر گل آدھے 5 سال میں دیندا جڑا چل محرم دا سامان تے آندے آدھے ڈاوی دڑی دوبارہ تے آندے ایک بی بی اے جن دوویں ہاتھ پاسے تے آئے متھے موت دی بڈی بڈی ہوئی اے رو رو کیا کتھ کتھ رواں میں محمد دھیا رو کیا دیے میں بازارے چلوا یا دربارے چلوا حسین فرمیندے میں غریب دی ماں قیمت ادا کیتی علی حسین آد دیتا ہے حسین بادشاہ قیمت ادا کرن دے بعد کربلا دی خاک چینل ڈینل رونے عباس قریب آئے ایک وین کرا عباس قریب آئے دے مولا روندے کیوں سارے سر تے ہتھ رکھو میں ایک وین کرا کربلا دی حق ہتھا تے چا فرمایا رو شبیر یو اکبر دی جاگیر حسین رو کے آدھے اتلا عبادت قبول فرمائے